وعلیکم السلام، کیا حال ہے با؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ کا کرم. سنا آج کیویں دہاڑی گزری؟ جاری گلت گزری، چوہا تھا پیر بچ آ گئے، کیویں؟ اٹھے چڑھے تھے پولا ہی بچ آ گئے، پیر بچ آ گئے. اچھا وال وال تلے لتا کوئی وہ لہو شہو نکل پے والا پٹی رکھائی ہے، ہاں دو جڑے پٹی کھڑی رہ گئی، آج لہائی بیٹھا در تیری سوٹی جا سر چول جا کھڑے. زخم ایک تو سکیا تے بیا تے ساوا گڑے سکتا تے نہیں پیا، ہول ہول سک سی والے دوائی شوائی کریں گا پیانا اے پیا رہے نہیں. ہاں اچھا اللہ دا بندہ بلا میں پیا رہے میں کو اللہ دا بندہ ساتھ چاہیے دا رہنا. یار کمال تے بال تھیندے حرکت دی نہیں نا، پتہ نہیں لگا میں کو تے پیر یک دم وچ آ گئے تیز ہوندا تے پیر کٹ دے ویا. اللہ خیر کرے، اللہ سکھ دے ویسے. ہاں ہن تو ٹھیک ہے، اج کو ٹر جاتا ہے والا. اچھا سوچ بنا دی تے منہ دے آسرے تے ٹوٹتا کرے. اچھا جی جی، ویڈیو اچھی لگے تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، شکریہ.